أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب. اور منہ دیکھ لیا آئینے میں، پر داغ نہ دیکھا سینے میں، اور دل ایسا لگایا جینے میں، مرنے کو مسلمان بھول گئے، اور دنیا کے نئے نئے نغمے سیکھے، عقبہ کا ترانہ بھول گئے، اغیار کا جادو چل بھی چکا، ہم ایک تماشا بن بھی گئے، آپس میں تو لڑنا یاد رہا، دشمن کو مٹانا بھول گئے۔ مختصر حمد و ثنا تو بعد درود و سلام امام کائنات، امام المرسلین، امام المجاہدین جناب محمد الرسول اللہ کہہ دو صلی اللہ. آپ سرکار دے درود پڑھنا چاہیے کہ نہیں؟ تو ذرا جوم کے پڑھو ہاں، صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات ببرکات دے واسطے. حضرات، آج دا تبلیغی و اصلاحی عظیم و شان بہترین درس قرآن ماشاءاللہ تسی سنن آئے ہو. دعا کرو اللہ تعالیٰ سن کے سنا کے عمل دی توفیق عطا فرمائے. مقصد ہے ہوندا ہے کہ انسان بیٹھے دل دے اندر تمنا آرزو ہے ہوئے کہ اللہ میں تیری رضا واسطے بیٹھا، میں تینوں خوش کرن واسطے بیٹھا، تینوں راضی کرن واسطے بیٹھا، نہ کہ میں کسی نو دکھلان واسطے بیٹھا ماں. حضرات، اے بات یاد رکھو، اے ہاڈی محفل ایک روحانیت والی محفل ہے، اور میرا ایمان اور یقین ہے اس محفل دے اندر تسی اکیلے نہیں بیٹھے، بلکہ تاڑے نال اللہ دی رحمت فرشتے بھی بیٹھے نے. حضرات، میں بہت زیادہ مشکور ہاں میرے بہت ہی پیارے بھائی محترم منیر مغل صاحب، شبیر مغل صاحب، دیگر منتظمین، مسجد خطیب مولانا یحییٰ فاروقی صاحب، مسجد امام حافظ عبدالکریم صاحب، اور جتنے بھی تسی آئے ہو، اللہ تعالیٰ سارے دا آنا قبول و منظور فرمائے. علماء کرام بالخصوص اس حلقے دی جند اور جان مولانا نیاز الرحمن صدیقی صاحب اور دیگر علماء کرام، اللہ سب دانا قبول و منظور فرمائے. حضرات، کوئی زیادہ لمبی چوڑی گفتگو نہیں، مختصر ٹائم دے اندر مختصر گفتگو وے. اج ہر بندہ پریشان ہے، غمزادہ وے، روپے پیسے والا بھی پریشان ہے. پریشان ہے کہ نہیں؟ بولی جو نا نال نال پریشان ہے نا.
جد کول دولت ہے وہ بھی پریشان ہے، جد کول مال ہے وہ بھی پریشان ہے، جد کول اولاد ہے وہ بھی پریشان ہے۔ اج ہر تیجا بندہ پریشان ہے، غمزادہ وے، غمگین وے۔ کوئی اولاد والوں پریشان ہے، کوئی معاشی معاملات دی وجہ تو پریشان ہے، کوئی کسے معاملات دے اندر، کوئی کسے معاملات دے اندر۔ حضرات، اکثریت لوگاں دی اے وے کہ لوگ پریشان نے، اور پریشانی اتنی حد تو تجاوز کر چکی ہے کہ لوگ اپنی اولاداں نو پکڑ پکڑ کے نہراں دے اندر چھلنگا لگا رہے نے۔ کوئی خودکشی کر رہا ہے، کوئی کسے طریقے نال مر رہا ہے، کوئی کسے طریقے دے نال۔ معاملہ کی ہے؟ اج ہر بندہ سکون لبدا وے، یار مینوں سکون مل جائے، چل میری جنی بھی گزر گئی ہے میری اولاد نو سکون مل جائے، مینوں نہیں میری اولاد نو سکون مل جائے۔ حضرات، اپنی اولاد وجہ کیا کچھ نہیں کردا، لیکن اے بات یاد رکھو، اسی جب تک قرآن نال، نماز نال، اللہ دے قرآن نال تعلق نہیں لگاواں گے، سکون ملے گا؟ بولو ذرا، سکون ملے گا؟ سکون نہیں ملے گا۔ اللہ رب العزت فرما رہے نے، ایمان والیو، اگر دل دا سکون چاہندے ہو، گھر دے اندر سکون چاہندے ہو، ہر معاملات دے اندر سکون چاہندے ہو، اطمینان چاہندے ہو، راحت چاہندے ہو، فرمایا آؤ ایمان والو، سکون دنیا دے معاملات دے اندر نہیں ملے گا، سکون کسے بھی معاملات دے اندر نہیں، سکون ملے گا اللہ دی نماز دے اندر، قرآن دے اندر ملے گا، اللہ دے ذکر دے اندر ملے گا۔ حضرات، ملے گا کدوں؟ جدوں اسی اللہ اللہ کرانگے، اللہ نو یاد کرانگے، اللہ دا ذکر کرانگے۔ میں بخاری دی حدیث سنا کے اپنی بات دا آغاز کرنا وا۔ حدیث بہت پیاری ہے، اگر تاڑی توجہ پوری میری طرف رہے انشاءاللہ پھر سناواں گا۔ سننا چاہتے ہو کہ نہیں انشاءاللہ؟ اے باہر آن جان، اے بالکل ختم کر دو، توجہ تاڑی میری طرف رہے انشاءاللہ۔ میرے تو بعد محترم قاری نیاز الرحمن صدیقی صاحب، اور اس تو بعد بلبل چمنستان قاری بنیامین آور صاحب انشاءاللہ الرحمن بڑا بہترین خطاب فرمان گے۔ ماشاءاللہ جی، تشریف لے آ چکے نے قاری بنیامین آور صاحب، تشریف لے آ چکے نے۔ سنو گے انشاءاللہ حدیث بڑی پیاری ہے۔ آپ نے فرمایا کہ جیرا انسان اللہ اللہ کردا ہے، اللہ دا ذکر کردا ہے، اللہ نو یاد کردا ہے، قرآن پڑھدا ہے، نماز پڑھدا ہے، نوافل پڑھدا ہے، آپ تے درود پڑھدا ہے، ہر وقت، ہر گھڑی، ہر لمحہ اٹھ دیاں، بیندیاں، چل دیاں، پھر دیاں اللہ اللہ کردا ہے۔ اللہ فرماندے نے، او میرے بندے تو اللہ اللہ کرنے، میں تیرے نال پیار کرنا وا۔ حضرات، اے پھر پیار اتھوں تک نہیں رہندا۔ اللہ فرماندے نے، او میرے جبرائیل، جی جی رب جلیل، فرمایا اس بندے نال میں پیار کرنا۔ اللہ میرے واسطے کی حکم ہے؟ فرمایا تو بھی پیار کریا کر۔ حضرات، اے پیار پھر اتھوں تک محدود نہیں رہندا۔ اللہ فرماندے نے، جاؤ میرے فرشتے ہو، آسمان دے ہر فرشتے نو حکم ہے اس بندے نال پیار کریا کرو۔ کیوں؟ اے اللہ اللہ کردا ہے، اللہ دا ذکر کردا ہے، اللہ دی محفلہ سجاندا ہے۔ حضرات، پھر آسمان دے ہر فرشتے اس بندے نال پیار کر لگ پیندے نے۔ اے پیار پھر اتھوں تک محدود نہیں رہندا۔ اللہ فرماندے نے، جاؤ زمین تے چلے جاؤ، انہوں ہر ملن والے دے دل دے اندر ڈال دو، اس بندے دی عزت کریا کرو، پیار کریا کرو۔ کیوں؟ اس بندے نال اللہ پیار کردا ہے۔ پتہ چلیا اللہ دا پیار اصل کدو ہوئے گا؟ جدو اسی دین نال گہرا تعلق لگاواں گے، اللہ دے ذکر نال اسی اپنا گہرا تعلق لگا دواں گے۔ حضرات، یہی بس انشاءاللہ گلاں باتاں ہون گیاں۔ آؤ محبت نال قرآن پاک سنو۔ مالک کائنات اپنے قرآن پاک دے اندر فرما رہے نے، خالق کائنات فرماندے نے، الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ
الا بذکر اللہ تطمئن القلوب۔ مالک کائنات فرماندے نے ایمان والےو دلاں دا سکون چاہندے ہو، دلاں دا اطمینان چاہندے ہو، گھر دے اندر سکون چاہندے ہو، کاروبار دے اندر سکون چاہندے ہو، ہر معاملات دے اندر سکون چاہندے ہو، فرمایا پھر ایمان والےو میرا ذکر کریا کرو، مینوں یاد کریا کرو، ہر وقت ہر گھڑی ہر لمحہ اٹھ دیاں بیندیاں اپنے رب نو یاد کریا کرو۔ اللہ فرماندے نے جدو تسی مینوں یاد کرو گے پھر میں عرش بری تے بیٹھ کے تانوں یاد کراں گا، اپنے فرشتیاں دے اندر بیٹھ کے تانوں یاد کراں گا۔ اللہ اکبر اللہ، میں تے گلی گلی نگر نگر کیا کرنا وا، ذکر اللہ دا بڑا نرالا، ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلانو جوڑن والا، تو ذکر دے موتی رول بندے، اللہ ہی اللہ اللہ ہی اللہ بول بندے۔ حضرات پتہ چلیا دل دا سکون ملے گا قرآن دے اندر، نماز دے اندر، اللہ اکبر اللہ، گھر دا سکون ملے گا نماز دے اندر قرآن دے اندر، اللہ اکبر اللہ، ہر معاملات دے اندر چاہندے ہو سکون مل جائے، اطمینان مل جائے، فرمایا آ جاؤ مسلمانوں آ جاؤ، دین دی طرف لوٹ آؤ، اللہ دے قرآن دی طرف لوٹ آؤ، نماز دی طرف لوٹ آؤ، اللہ اکبر اللہ۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی واضح حدیث ہے، آپ نے فرمایا بلال اذان کہو، بلال اذان کہو، نماز پڑھیے، اللہ پاک دلی سکون اطمینان عطا فرما دے، اللہ اکبر اللہ۔ اور نبی پاک دی صحیح حدیث ہے، آپ نے فرمایا جعلت قرۃ عینی فی الصلاۃ، اللہ اکبر اللہ۔ فرمایا لوگو، نبی پاک نے فرمایا نماز میری اکھاں دی ٹھنڈک ہے، ادھر توجہ میری طرف، نماز میری اکھاں دی ٹھنڈک وے، اللہ اکبر اللہ۔ حضرات میں حدیث سنانا چاہنا، توجہ تاڑی میری طرف رہے، ادھر ادھر نہیں وہنا، توجہ تاڑی میری طرف رہے، صحیح مسلم دی حدیث وے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وے جیرا بندہ مسجد دے اندر آندا وے، مصلی تے کھڑا ہوندا ہے تے کی کہندا ہے اللہ اکبر، اللہ اکبر اللہ، اس وقت کی پڑھتا وے سنا پڑھنی شروع کردا ہے، سورۃ فاتحہ پڑھنی شروع کردا ہے، پہلی ایت پڑھدا ہے الحمدللہ رب العالمین، آسمان دا مالک آسمان سے بیٹھ کے فرماندا ہے، اللہ فرماندے نے او میرے فرشتیو، او ویکھو نا میرا بندہ میری حمد بیان کر رہا جے، پھر بندہ پڑھدا وے الرحمن الرحیم، آسمان دا مالک آسمان سے بیٹھ کے فرماندا ہے، فرمایا اثنا علی عبدی، میرا بندہ میری ثنا بیان کر رہا جے، پھر انسان پڑھدا وے مالک یوم الدین، آسمان دا مالک آسمان سے بیٹھ کے فرماندا وے مجدنی عبدی، او میرا بندہ میری بزرگی بیان کر رہا جے۔ حضرات انسان دی ہر ادا دا جواب اللہ عرش بری تے بیٹھ کے دے رہا ہے، کتھے بیٹھ کے؟ بندہ نماز کتھے پڑھ رہا ہے؟ بولو ذرا، نماز کتھے پڑھ رہا ہے؟ فرش تے پڑھ رہے، زمین تے پڑھ رہا ہے، مصلی تے پڑھ رہا ہے، اللہ اے دی ہر ادا دا جواب عرش بری تے بیٹھ کے دے رہا ہے۔ اللہ فرماندے رہو میرے بندے، جدو تو مصلی تے کھڑا ہو جانا تو منو پیارا ہی بڑا لگنا ہے، خوبصورت ہی بڑا لگنا ہے، اللہ اکبر اللہ۔ حضرات ذرا غور فرماندے چلے جانا، پھر نبی پاک نے فرمایا وے، اللہ فرماندے نے او میرے بندے ہن تیری نماز کلے دی نہیں رہی، تیرے میرے درمیان تقسیم ہو چکی ہے، منگ کی منگنا وے، اللہ میں دنیا دا مال نہیں منگدا، دنیا دی عیش و عشرت نہیں منگدا، دنیا دا مال و منا نہیں منگدا، اللہ میں کوئی چیز نہیں منگدا، ہاں اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین،
اللہ اکبر اللہ اللہ جی میں منگنا وا مینوں سیدھا رستہ دکھا دو رستہ بھی اونا لوگاں دا جنہاں تے تسی انعام کیتا وے انعام والے کیڑے لوگ نے قرآن سنو محبت دے نال فرمایا اولئک الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا اللہ فرماندے نے انعام والے لوگ کرے نے فرمایا صدیقین نے نبی نے شہداء نے صالحین نے حضرات پتہ چلیا جڑا بندہ نماز پڑھدا ہے اللہ انہاں لوگاں نوں انہاں دا ساتھ نصیب فرمان گے کنہاں نوں تڑی توجہ ہے کہ نہیں ادھر توجہ میری ول ویکھو میں پہلے بھی دس چکیا ہاں اے محفل بڑی روحانیت والی ہے دیکھو ماشاءاللہ ہزارہ روپیہ لا کے میرے محترم بھائی شبیر صاحب نے منیر صاحب نے اے محفل سجائی تے تہاڈا دھیان ادھر ادھر رہے انیاں پیاریاں گلاں تہاڈے کول جناب گزر جان تے تسی سمجھو نہ اسی نہ سمجھیے پھر محفل دا کوئی فائدہ نہیں توجہ تہاڈی پوری میری طرف رہے میں انشاءاللہ الرحمن جلدی تو جلدی اپنی بات دا اختتام کراں گا ادھر میرے وال ویکھو بڑیاں پیاریاں گلاں اللہ دا قرآن نبی پاک دی حدیث دسنا چاہنا وا سبحان اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ اکبر اللہ آپ نے فرمایا جرا بندہ نماز پڑھدا وے بڑے احسن انداز دے اندر بڑے سکون دے نال بڑے اطمینان دے نال بڑی راحت دے نال فرمایا جرا بندہ نماز پڑھدا وے اللہ اکبر اللہ فرمایا اللہ اس بندے نوں وارث بنان گے اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون فرمایا اسی انہاں لوگاں نوں وارث بناواں گے وارث بھی جنت الفردوس دا بناواں گے اللہ اکبر اللہ وارث بھی جنت الفردوس دا بناواں گے اللہ اکبر اللہ حدیث سننا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نبی پاک دے کول ایک صحابی رسول آیا آ کے کہہ لگا یا رسول اللہ نماز دا کی فائدہ وے نماز دا کی فائدہ وے فرمایا نماز فرمایا کسی گھر دے سامنے کہ نہر گزر دی ہوئے نا او بندہ ایک دن دے اندر 5 مرتبہ نہا لے کیا او دے جسم دے کوئی میل کچیل رہن دی فرمایا نہیں فرمایا یہی مثال نمازی بندے دیئے جرا بندہ نماز پڑھ دے اللہ اس بندے دا کوئی گناہ رہن ہی نہیں دیندہ آپ نے فرمایا جرا بندہ ظہر دی نماز پڑھ دے نا اثر دی بھی پڑھ لیندہ ہے فرمایا ظہر اور اثر دے درمیان انسان دے جتنے بھی صغیرہ گناہ ہوندے نے اللہ سارے معاف فرما دیندے نے اللہ سارے ہی معاف فرما دیندے نے اسی طرح جرا بندہ اثر دی پڑھدا ہے پھر مغرب دی پڑھدا ہے پھر عشاء دی پڑھدا ہے فرمایا اسی طرح جرا بندہ مغرب دی پڑھدا ہے عشاء دی پڑھدا ہے عشاء دی پڑھ کے سو جاندا ہے صبح فجر دی پڑھ لیندا ہے فرمایا ساری رات دے اندر انسان دے جتنے بھی صغیرہ گناہ ہوندے نے اللہ سارے معاف فرما دیندے نے اے نماز دا فائدہ وے حضرات اج ویکھ لو مسجداں ویران ہو چکیاں نے کوئی بندہ یقین منو مسجد دے اندر آن تو راضی نہیں اگر جناب نماز تھوڑی جی لمبی ہوگی لوگ آوازار لوگ بڑے پریشان اللہ میری توبہ حضرات حالانکہ تیرا میرا دنیا تے آن دا مقصد یہ ہے کہ انسان تو اللہ دی عبادت کر لیکن اسی اج جناب اس عبادت نو پسے پشت سٹ بیٹھے ہیں اس عبادت تو غفلت اختیار کر چکے ہیں فرمایا لوگو اے بات یاد رکھو اگر میرے ذکر تو اراد کرو گے نماز تو اراد کرو گے قرآن تو اراد کرو گے میرے ذکر تو پشت پھیر لو گے منہ پھیر لو گے فرمایا لوگو یاد رکھو پھر قیامت دا دن ہوئے گا میں تانوں ذلیل کر دواں گا اللہ اکبر 16 اس بارے دے اندر اللہ بڑی وضاحت نال فرما رہا وے
مال کے کائنات اپنے قرآن پاک کے اندر فرما رہے نے، فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَىٰ۔ فرمایا لوگوں اے بات یاد رکھو، جرا ہٹے ذکر تو اراد کرے گا، ہٹے ذکر تو منہ پھیرے گا، اللہ اکبر اللہ اللہ نہیں کرے گا، اللہ دا ذکر نہیں کرے گا، قرآن تو دور ہو جائے گا۔ فرمایا پھر بات یاد رکھو، اسی تاڑی معیشت نو تنگ کر دوانگے، اسی تانو دنیا دے اندر ذلیل و خوار کر دوانگے۔ اپنے ایمان نال دسو اج ہر بندہ پریشان ہے کہ نہیں؟ کیوں جی؟ معیشت تنگ ہے کہ نہیں؟ اوادار ہے کہ نہیں؟ کیوں جی؟ اوادار ہے نا، ہر بندہ معیشت تنگ ہو چکی ہے، معیشت دا بیڑا گرک ہو چکیا وے، ہر انسان روٹی تو تنگ ہو چکیا وے۔ جاؤ اخبارات اٹھا کے دیکھو، اللہ دی قسم ہے بے شمار ایسے لوگ ملیں گے جیرے لوگ اپنی اولاداں نو پکڑ پکڑ کے جناب نہرہ دے اندر چھلنگا لگا رہے نے، خودکشیاں کر رہے نے۔ اج کی ہے کہ اسی دین تو دور ہو گئے ہیں، اسی دین نو پسے پشت سوڑ دیتا ہے، دین تو اراد کر لے۔ اللہ نے فرمایا جاؤ پھر ذلیل ہوندے پھرو۔ 58 ملک نے تقریباً مسلمانہ دے، پوری روح زمین تے جاؤ، روح زمین دا خطہ خطہ پھر کے ویکھ لو، جتھے جتھے بھی مسلمان ہے اج ذلیل ہو رہا وے، اوادار ہو رہا وے، پریشان ہے۔ کیوں؟ فلسطین دی طرف دیکھو، بچے نو ذبح کیتا جا رہا ہے، کشمیر دے اندر دیکھو بچے نو ذبح کیتا جا رہا ہے، برما دے اندر دیکھو بچے نو جناب انت ظلم و ستم کیتا جا رہا ہے۔ حالانکہ کیا مسلمانہ دے اندر طاقت نہیں، کثرت نہیں؟ سب کچھ موجود ہے، صرف نہیں موجود اللہ دا دین موجود نہیں، قرآن موجود نہیں، اللہ دی نماز موجود نہیں ہے۔ تو کسی نے کہو نا اے جی نماز پڑھ لو، اے جی میرے کپڑے نہیں صحیح، کیوں جی میرے کپڑے نہیں صحیح؟ تو یہاں دوسرا پیغام ہوئے گا انشاءاللہ کل تو پڑھا۔ اور یقین منو ایسے لوگ بھی ویکھے نے جنہ دی کل قبر دے اندر ہوئی ہے۔ اج بازار تانوں پڑے نظر آن گے، سیر گاواں تانوں پڑیاں نظر آن گیاں، خالی نظر آن گیاں، اللہ دے گھر خالی نظر آن گے۔ پھر اسی آہنے اجی پوری نہیں پہندی، اے جننے کمان والے اونے کھان والے اجی بھی پوری نہیں پہندی۔ حضرات کیا بات ہے کہ اسی دین تو دور ہو چکے ہیں، اسی دین تو دور ہو چکے ہیں۔ اللہ نے فرمایا میں تاڑے تو دور ہو چکے ہیں۔ اللہ اکبر۔ مال کے کائنات اپنے قرآن پاک کے اندر فرما رہے نے، فرمایا قال رب لم حشرتنی اعمی، فرمایا ایتے صدا اسی دنیا دے اتے دوانگے، لوگاں نو ذلیل کر کے رکھ دوانگے، فرمایا محشر دے دن اٹھاوانگے تے اندھیاں کر کے اٹھاوانگے۔ اللہ اکبر۔ اللہ کہ گا قد کنت بصیرا، اللہ میری آنکھاں ہے سن کتھے چلیاں گئیاں۔ اللہ فرمان گے تو دنیا تے منو بلا دیتا ہے، اج میں تینوں بلا دیتا وے، جا ذلیل ہوندا پھر۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ حضرات آ جاؤ نماز دی طرف آ جاؤ، قرآن دی طرف آ جاؤ، قرآن بھی پڑھیا کرو، نماز بھی پڑھیا کرو۔ اللہ دی قسم تاڑی زندگی دی اندر انقلاب آ جائے گا۔ اللہ اکبر۔ اللہ اے بات یاد رکھو، قرآن پڑھن دے نال اللہ رزق دی فراوانی کردا جے، قرآن پڑھن دے نال اللہ دنیا دے اندر معاشرے دے اندر عزت عطا کردا جے، قرآن پڑھن دے نال اولاد فرما بردار ہو جاندی ہے، قرآن پڑھن دے نال گھر دے اندر سکون مل جاندا ہے، قرآن پڑھن دے نال ہر معاملات دے اندر سکون مل جاندا ہے۔ نہیں سمجھ آندی میں ایک حدیث سنانا، میں ادھر توجہ میری طرف، حدیث بڑی پیاری سنا لگا ماں، اگر تسی توجہ نال سنو انشاءاللہ درس دا حق ادا ہو جائے گا۔ اللہ اکبر۔ اللہ قرآن پڑھن نال عزت مل دیئے، قرآن پڑھن نال مل دیئے کہ نہیں؟ کیوں جی مل دیئے نا؟ ماشاءاللہ سارے پیچھے کھڑے ہوندے نے، ایک صرف اکیلے حافظ صاحب اگے کھڑے ہوندے نے۔ کیوں؟ انہاں دے سینے دے اندر اللہ نے قرآن محفوظ کر دیتا ہے۔
پھر اس تو پہلا تسی سجدے دے اندر نہیں جا سکتے، رکوع دے اندر نہیں جا سکتے، قیام چو اس تو پہلا نہیں کھڑے ہو سکتے جب تک امام نہ کھڑا ہوئے۔ اے عزت کنے عطا کی تھی؟ اللہ نے۔ کیوں عطا کی تھی؟ قرآن دی وجہ تو۔ سبحان اللہ۔ قرآن پڑھیا کرو، فرمایا قرآن پڑھیا کرو۔ حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم دی، آپ نے فرمایا میرے محبوب پیغمبر ابئی نو کہو قرآن پڑھ کے سنائے، ابئی نو کہو رضی اللہ تعالی قرآن پڑھ کے سنائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابئی اللہ دا حکم ہے قرآن پڑھ کے سنا۔ تو حضرت ابئی بن کعب یا اکھاں چنا آنسو آگے، آپ دیدہ ہوگے، فرمایا سمانی ربی، کیا میرے رب نے میرا نام لے کے کیا ہے؟ فرمایا ہاں ابئی اللہ کہہ رہے ہے سورت بینہ سنا، میں اللہ بھی سنا، میرا سونا محمد بھی سنے۔ اللہ اکبر۔ پتہ چلیا قرآن نال عزتہ مل دیا، قرآن نال عزتہ مل دیا نے۔ سبحان اللہ۔ حضرات اس واسطے پیغام محبت دینا چاہنا وا، عزت جاندے ہو قرآن دے قریب آ جاؤ، عزت جاندے ہو نماز دے قریب آ جاؤ۔ اللہ اکبر اللہ۔ پھر میں تے گلی گلی نگر نگر کیا کرنا وا، تیرے لئی رب نے جنت بنائی۔ اللہ جیرے آئے نے سب نو عطا کر دے، جانا دے ہر کسے نے بھی اللہ سب نو عطا کر دے، اللہ سب نو عطا کر دے۔ آپ نے فرمایا جرا 3 مرتبہ کہندے نا جنت بول کے کہندی اللہ بار بار مانگ دے نو عطا ہی کر دے۔ کیا وہ حضرہ اللہ سب نو جنت عطا کر دے، کہہ دو ذرا اللہ سب نو جنت عطا کر دے۔ آمین۔ اللہ سب نو جنت عطا کر دے۔ سبحان اللہ۔ تیرے لئی رب نے جنت بنائی، ہیرے لال موتیاں دی سیج سجائی، پاک صاف حورا تیرا تک دیاں راہ، رب دی نماز پڑھ بندہ رب دا، اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ ادھر تو جو میری طرف، اور جنت وچ تیرے لئی ریشمی لباس، جنت وچ تیرے لئی ریشمی لباس، دودھ دیاں نہراں نالے چاندی دے گلاس، دودھ دیاں نہراں نالے چاندی دے گلاس۔ آواز آئے گی سیب تے انار کیلا رج رج کھا، رب دی نماز پڑھ بندہ رب دا، اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ اور بڑا کمال جملہ سبحان اللہ، ایک بار کہہ دو ذرا اللہ اکبر اللہ۔ مومنانو لگ دی جے چنگی ہے نماز، مومنانو لگ دی جے چنگی ہے نماز، منافقان دے واسطے دباری ہے نماز۔ چادر اتے لے کے کمل اتے لے کے منہ نہ چھپا، رب دی نماز پڑھ بندہ رب دا، اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ اور قرآن سنو انشاءاللہ ایمان دادا ہوئے۔ فرمایا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون۔ فرمایا او لوگو تسی نماز پڑھیا کرو، منو یاد کریا کرو، دن رات یاد کریا کرو، صبح شام یاد کریا کرو۔ فرمایا تانوں میں جنت عطا کراں گا، جنت الفردوس عطا کراں گا۔ ایمان نہ تازہ کر دما۔ حدیث بڑی پیاری سنا لگا، حافظ ابن کثیر رحمت اللہ علیہ تفسیر ابن کثیر دے اندر حدیث لے کے آندے نے، اپنے ایمان نال دسو پوری روح زمین تو آسمان تو سب تو بہترین جگہ کے لیے الرحمن علی العرش استوى، اللہ دا عرش کی ہے، بولو بولو ذرا کی ہے، اللہ دا عرش وے۔ اور اگلی گل اس تو بھی مزیدار ہے، فرمایا جرا اللہ دا عرش ہے او دے نیچے جری جگہ ہے جنت الفردوس وے، او دے نیچے کیری جگہ ہے
جنت الفردوس ملے گی کنہاں نو؟ فرمایا جڑے لوگ نماز پڑھنے والے، اللہ نو یاد کرنے والے، اللہ اکبر اللہ، قرآن پڑھنے والے، نماز پڑھنے والے، اللہ اکبر اللہ۔ حضرات میں کچھ نالے تو آیا ہویا ایک پیغام محبت دینا چاہنا وا تاکہ تہاڈا آمدہ بھی فائدہ ہو جاوے، میرا سفر کرندہ بھی فائدہ ہو جائے۔ چند ایتاں قرآن پاک دیاں بھی سن لو۔ مال کے کائنات کی فرما رہے نے، فرمایا جڑے لوگ نمازاں نہیں پڑھتے، قرآن دے قریب نہیں آندے، نمازاں دے قریب نہیں آندے، فرمایا لوگو اللہ دا اعلان سن لو۔ پہلا مقام قرآن پاک دا، فرمایا ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین ولم نک نطعم المسکین۔ اللہ فرماندے نے جڑے لوگ نمازاں نہیں پڑھتے، مسکیناں نو کھانا نہیں کھلاندے۔ حضرات توجہ میری طرف، قرآن سنا رہا قرآن۔ فرمایا جڑے لوگ نمازاں نہیں پڑھتے، مسکیناں نو کھانا نہیں کھلاندے، فرمایا اسی انہاں لوگاں نو وادی سکر دے اندر سٹ دواں گے۔ اللہ جی وادی سکر کیسی وادی وے؟ فرمایا لوگو جہنم دیاں تمام وادیاں اس وادی سکر دے کولوں ایک دن دے اندر 70 تو زیادہ مرتبہ پناہ منگ دیاں نے۔ او میرے مسلمان ویرا تو کیوں نہیں پناہ منگدا؟ میرے محبوب پیغمبر علیہ السلام ہر نماز دے اندر جہنم دے کولوں پناہ منگ دے سن۔ اللہ اکبر اللہ، تو کیوں نہیں منگدا؟ اللہ اکبر اللہ۔ دوسرا مقام قرآن پاک دا، مال کے کائنات کی فرما رہے نے، فرمایا ونادا اصحاب الناری اصحاب الجنہ۔ اللہ فرماندے نے جنتی جنت دے اندر چلے جان گے، جہنمی جہنم دے اندر چلے جان گے۔ انہیں کی پکارن گے؟ جہنمی پکار لگے، ادھر توجہ میری طرف، جہنمی پکار لگے نے جنتیاں نو کی کہن گے؟ او جنتیو تسی جنت دے اندر آ گئے، اسی جہنم دے اندر چلے گئے۔ معاملہ کی دنیا تے اکٹھے پھردے رہے، دنیا تے اکٹھے کاروبار کردے رہے، دنیا تے اکٹھے جناب کاروبار کردے رہے، آج تسی جنت دے اندر چلے گئے، اسی جہنم دے اندر آ گئے۔ معاملہ کی ہے اے جنتی کہن گے جدو مسجد عثمان چو آواز آندی سی حیا علی الصلاۃ حیا علی الفلاح، آ جاؤ مسلمانوں کامیابی دی طرف آ جاؤ، آ جاؤ کامیابی دی طرف۔ لیکن لوگوں تسی کامیابی دنیا دا مال سمجھ بیٹھے، دنیا دی عیش و عشرت سمجھ بیٹھے۔ تانوں کہندے سا نماز پڑھ لو، تسی کہندے سی پڑھ لواں گے ساری زندگی پئی ہے، پڑھ لواں گے ساری زندگی پئی ہے۔ اور یقین منو اللہ دی قسمیں ینگ نوجوان لڑکے ایسے ویکھے گبرو تے نوجوان، یقین منو صبح ملے نے شام دا پتہ ہی کوئی نہیں۔ حضرات نماز پڑھ، اس تو پہلا تیری نماز پڑھی جائے، یہی لمحہ فکریہ ہے۔ اور اس پروگرام دا مقصد بھی یہی ہے کہ ہاڑی اور تاڑی اصلاح ہو جائے۔ اللہ اکبر۔ مال کے کائنات فرماندے نے جدو جنتی جنت دے اندر تے جہنمی جہنم دے اندر، تے کی کہن گے او جنتیو اور دنیا دے اکٹھے کاروبار کر دے رہے، کھاندے پیندے رہے، اکٹھے رہے، چلو اس طرح کرو ایک نعمت ہی دے دو انو کوئی جنت دے اندروں۔ اللہ دا قرآن فرمایا قالوا ان اللہ حرمہما علی الکافرین۔ اللہ فرمان گے جنتی کو بول کے کہنے گے او تانو کوئی بھی چیز نہیں ملنی، جاؤ چلے جاؤ۔ اللہ دے باغی لوگو، اللہ نو نا یاد کرنے والو، تانو بڑا سمجھایا نماز پڑھ لیا کرو، نماز پڑھ لیا کرو، لیکن تسی سستیاں کر دے رہے ہو، تسی کاہنیاں کر دے رہے ہو۔ اللہ میری توبہ، آج جاؤ جہنم دے اندر چلے جاؤ، جہنم دے اندر جہنمیاں دا
خوراک کی ہوئے گی، پانی کی ہوئے گا، قرآن کی کہہ رہا ہے، فرمایا خذوہ فغلوا ثم الجحیم صلوا، اللہ اکبر، اللہ فرماندے نے فرمایا کا غلی الحمیم، اللہ فرماندے نے کھولدا ہویا پانی انہاں نوں پلایا جائے گا، کہ اللہ باقی فرما رہے نے ان شجرۃ الزقوم، فرمایا زقوم دا درخت انہاں نوں کھلایا جائے گا، کانٹے دار درخت فرمایا انہاں نوں کھلایا جائے گا۔ اللہ میری توبہ، حدیث سنانا چاہنا نبی پاک دی بڑی پیاری حدیث، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، آپ نے فرمایا او لوگو جرا بندہ نماز نہیں پڑھتا، نماز نہیں پڑھتا، قرآن پاک دا بھی حکم سن لو، فرمایا فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا، اللہ فرماندے نے اسی انہاں نوں ان قریب وادیاں گئی دے اندر سٹ دواں گے، اللہ میری توبہ، اللہ میری توبہ، ان قریب وادیاں گئی دے اندر، فرمایا لوگو او وادی ہے جے دے اندر جہنمیاں دا گندا خون تے گندی پیک، اللہ میری توبہ، او جہنم کیری جہنم، حضرات آؤ آخری باتاں سنو، او جہنم کیری جہنم، فرمایا جدیاں 70,000 لگاماں نے، کنیاں نے بولو ذرا، 70,000 لوگ، 70,000۔ حدیث بڑی پیاری یاد آئی مینوں، ایک دن سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی کول کھڑے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی موجود نے، حضرت جبرائیل علیہ السلام اس وقت آئے، فرمایا جبرائیل آج بڑا پریشان لگنا ہے، غم زدہ لگنا ہے، خیر ہوئے، فرمایا رسول اللہ آج اللہ نے جہنم نو کھولن دا حکم دے دیتا وے، فرمایا جبرائیل میرے سامنے کدی جہنم دا منظر تے بیان کر، فرمایا رسول اللہ تسی نہیں سن سکتے، فرمایا نہیں سنا مینوں، فرمایا اللہ پاک نے حکم دیتا او میرے فرشتیو جلاؤ 1000 سال جہنم نو، جدو 1000 سال جہنم نو جلایا گیا، یا رسول اللہ او دا رنگ سفید ہو جاندہ ہے، فرمایا اتھو تکر نہیں، اللہ نے پھر حکم دیتا جلاؤ انہوں 1000 سال اور جلاؤ، 2000 سال جنانے تو بعد فرمایا یا رسول اللہ اے دا رنگ بالکل جرے نا سرخ ہو جاندہ ہے، فرمایا 1000 سال اور جلاؤ، 3000 سال جلان تو بعد فرمایا یا رسول اللہ آج جہنم دی رنگت اس رو گئی جو میں رات دی تاریکی ہوندی ہے، اور حدیث سے اگلے الفاظ فرمایا یا رسول اللہ ذات دی قسم جنہیں تانو حق دے کے بھیجے آوے، اگر اس جہنم دے اندروں سوئی دے نکے دے برابر سوراخ ہو جائے، فرمایا دنیا دے موجودہ لوگ تباہ و برباد ہو جان، فرمایا رسول اللہ اتھو ذکر نہیں، فرمایا جہنم دا ایک کپڑا زمین تے نہ آوے، زمین و آسمان دے درمیان معلق ہو جائے، فرمایا اس کپڑے دی تپش دی وجہ تو دنیا دے موجودہ لوگ تباہ و برباد ہو جان، فرمایا رسول اللہ اس ذات دی قسم ہے جنہیں تانو حق دے کے بھیجے آوے، یا رسول اللہ جنہیں جہنم دیاں زنجیران ہے، اگر ایک زنجیر بھی پہاڑ دے اتے رکھی جائے، پہاڑ بھی دنس کے زمین دے برابر ہو جائے، یا رسول اللہ اس ذات دی قسم جنہیں تانو حق دے کے بھیجے آوے، اللہ دے حبیب جی جہنم دے جرے دروگے نے، فرمایا اے نہ دروگیاں چو ایک دروگیا آشکار ہو جائے، نمودار ہو جائے، اے دی بد شکلی دے بدبود سن کے دنیا دے موجودہ لوگ تباہ و برباد ہو جان، آپ نے فرمایا جبریل بس کر محمد دا دل نہ پھٹ جائے، بس کر، اللہ اکبر، اللہ نبی پاک کو تو نکل دینے تے بار جا کے ویندے گی نے، انصار تے مہاجر صحابہ کھیلن دے اندر مصروف نے، فرمایا خیر ہوئے تسی کھیل دے پے ہو، جو میں محمد سن کے آیا ماں کاش کے تسی سن لو، ایندہ تسی مسکرانا ختم کر دو، جنگلان دی طرف چلے جاؤ، اللہ اللہ کر دے رہو، اللہ نو یاد کر دے رہو، اللہ اللہ کر دے رہو۔ حضرات حدیث سنانا چاہنا، صحیح مسلم دی حدیث ہے، نبی پاک نے فرمایا 70,000 لوگاں ہون گیاں جہنم دیاں، اللہ اکبر، اللہ تے جہنم نو اس طرح کھچ کے محشر دے میدان دی اندر لے آیا جائے گا، جدو لے آیا جائے گا نا جہنمیاں نو دیکھ کے چیخنا چلانا شور مچانا
شروع کر دے گی. اللہ میری توبہ. فرمایا رسول اللہ ہر لگام دے نال 70,000 فرشتے ہون گے جدو اس طرح جہنم نو لیاندا جائے گا. اللہ میری توبہ, اللہ میری توبہ. چیخ دی چلاندی ہوئے گی تے جہنمیاں نو اے دے اندر سٹیا جائے گا. اللہ کہنے گے او جہنم دا سن, کیا تیرے اندر اجے بھی گنجائش ہے کہ نہیں؟ کہے گی اللہ میرے اندر ہور زیادہ گنجائش ہے وے, سٹ میرے اندر لوگانو. اللہ اکبر. اللہ صحیح مسلم دی حدیث حضرت انس بن مالک فرماندے نے اللہ پاک اپنا سجا پاؤں جہنم دے اندر رکھن گے, جہنم جلس جائے گی. اللہ اکبر. اللہ حضرات پیغام محبت کی دینا چاہنا وا, تاڑے دل دے دروازے نو کھٹکھٹانا چاہنا وا. اج دے اصلاحی درس دا مقصد ہے وے لوگو نمازی بن جاؤ, قرآن دے قریب آ جاؤ. اللہ دی قسمیں اپنی انہاں گناہگار اکھاں نال ایسے لوگ بھی دیکھے نے جنہاں نو پہلا کلمہ نہیں آندا, اے مسجد دے اندر بیٹھا ہے. ایسے لوگ دیکھے نے او جنہاں دے بال سفید ہو چکے نے لیکن پہلا کلمہ نہیں آندا. اور کئی ایسے بد نصیب نے جنہاں نو قرآن بھی نہیں آندا. ادھر توجہ میرے, جنہاں نو قرآن بھی نہیں آندا, نماز کا ترجمہ بھی نہیں آندا, نماز بھی نہیں آندی. اللہ اکبر, اللہ اکبر. حضرات خود بھی نمازی بنو, اپنی اولاد نو بھی تلقین کرو. اور میں کیا کرنا, اگر اپنی اولاد نو تربیت کرو گے, تلقین کرو گے, عادت پاؤ گے نا انشاءاللہ, انہاں صفاں دے بیٹھ کے یہی کہیں گے نماز دے اندر رب ارحمہما کما ربیانی صغیرا رب اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب. اللہ میرے والدین تے احسان کری, میرے والدین تے رحمت فرمائی. حضرات پڑھو گے کہ نہیں انشاءاللہ؟ پڑھو گے نا انشاءاللہ؟ آج دے درس قرآن دا فائدہ ہو جائے. آؤ قرآن دی آخری آیت سنو. فرمایا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون. فرمایا لوگوں نماز پڑھیا کرو, اللہ نو یاد کریا کرو, اللہ تعالیٰ جنت دا وارث بنا دوے گا. سبحان اللہ, سبحان اللہ. جنت کیسی, جنت جانا کہ نہیں انشاءاللہ؟ بولو جانا ہے نا انشاءاللہ, جانا ہے نا انشاءاللہ. اللہ دی رحمت دے نال اللہ ساریاں نو لے جائیں. ایک حدیث نبی پاک نے فرمایا, ایک صحابی رسول نے نا وضو کرایا, آپ نے فرمایا مانگ کی مانگنا ہے, مانگ او کی مانگنا ہے؟ فرمایا یا رسول اللہ جنت دے اندر تہاڈا ساتھ مانگنا. اور جنت بھی ہوئے تے جنت دے اندر حبیب خدا دا ساتھ بھی ہوئے تے کمال نہیں ہو جاندی؟ کیوں جی ہو جاندی کہ نہیں کمال انشاءاللہ؟ فرمایا اچھا جنت دے اندر میرا ساتھ مانگنا ہے؟ جی یا رسول اللہ. فرمایا پھر میری مدد کر. یا رسول اللہ میں تہاڈی مدد کرا؟ فرمایا ہاں. فرمایا کثرت نال سجدے کریا کر, اللہ جنت دے اندر تینوں میرا ساتھ نصیب فرما دیں گے. اللہ اکبر. کثرت نال سجدے کریا کر, اللہ تینوں جنت دے اندر میرا ساتھ نصیب فرما دیں گے. اللہ اکبر. اللہ کیسی جنت, کیری جنت, سبحان اللہ. ادھر میرے ول ویکھو, کیری جنت, او جنت جی دے وچ ہمیشہ جوانی. ادھر یار میرے ول, او جنت جی دے وچ ہمیشہ جوانی, جی دے وچ مچھلی دی پہلی مہمانی, جی دے وچ سونے تے چاندی دے برتن, نصیبہ والے سبحان اللہ بے برتن. اور جنت جی دے وچ زمردی زمینہ, زمینات وچیاں سبز رنگ کلینا, کلینات ریشم دے تکیے لگے نے, بڑی عائش و عشرت دے دریا لگے نے. اندازہ نہ جنت دا, اوے اندازہ نہ جنت دا کدی لا سکو گے, کیری کیری نعمت نو جھٹلا سکو گے. اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون. وآخر دعوانا الحمدللہ.